ماں بولی دے عالمی دیہاڑ دے موقع اتے لاہور پریس کلب دے سامنے مظاہرہ کیتا گیا، جیہدے وچ پنجابی زبان دے نفاذ تے نصابی ذریعہ بناؤن دا مطالبہ کیتا گیا۔ مظاہرے نال خطاب کردیاں پنجابی تحریک دے رہنماواں نے آکھیا کہ اشرافیہ نے پنجابی زبان دے خلاف دشمنی اتے مبنی رویہ اپنا رکھیا ہے۔ ایہہ رویہ نہ بدلیا گیا تے ملک گیر مظاہریاں دا سلسلہ شروع کیتا جاوے گا۔ تے میرا تعلق چونکہ بلھے شاہ دی دھرتی نال ہے، تے میں اوہ وی سوچ رہیا ساں کہ بابا بلھے شاہ تے ست زباناں دا شاعر سی، پر اوہنے پنجابی چ ہی شاعری کیوں کیتی؟ جدوں کہ اوہ اک مصرع پنجابی دا کہندے سن تے اک آیت کوٹ کردے سن۔ ایہدا مطلب ہے کہ اوہ عربی، فارسی اور ہور وی کئی زباناں دے بہت مہان شاعر سن، پر اوہناں پنجابی چ اس لئی گل کیتی کہ لوکائی دی گل سی تے اوہ لوکائی نال ہی گل سانجھی کرنا چاہندے سن، تے اس لئی پنجابی چ گل کیتی۔ بولی وارث دی، بولی وارث دی جد تک نہ ہوئی لاگو، اودوں تیک نئیں ویری نوں ٹھل پینی۔ تسیں بے جیبھے گونگے منہ مٹر، تہاڈی ایہہ پنجابیو ال پینی۔ ماں مرے تے پیو نے ہور کرنی۔ ماں مرے تے پت نے رل جاندے، پیو نے ہور کرنی، سینے سل پینی۔ اوڑک کرنا نتارا پنجابیاں نے، چھنج اج پینی بھاویں کل پینی۔ تے مینوں اج کل نا ذہن چ پھردا رہندا عالم لوہار دا اک گانا، اوہ فوک سانگ، اوہدے بول میرے ذہن چ پھردے رہندے نیں وی بابا وے کلا مروڑ نکیے نی لا دے زور۔ تے بابے سارے لا دیو، کلا مروڑ دیو تے نکیاں ساریاں زور لا دیو۔ ایہہ نکے نکیاں ساریاں جو سارے رل کے زور لاؤ گے تے گل بنے گی، نہیں تاں کم بڑا اوکھا ہے۔ ساڈا اکو اک مطالبہ جیہڑا ہے، اوہ پچھلے کئیاں سالاں توں چلدا آ رہیا ہے کہ پنجابی زبان نوں سکولاں دی زبان بنایا جاوے اور پرائمری پدھر دے اتے لازمی سبجیکٹ دے طور دے اتے ایہنوں لاگو کیتا جاوے اور فیر اس توں علاوہ پہلی توں لگ کے بی اے تک ایہنوں لازمی قرار دتا جاوے۔ اج اسیں جیہڑی منگ لے کے آئے آں، مینوں امید ہے کہ اج انشاءاللہ اسیں جدوں رل کے ایہہ گل کراں گے تے ساری دنیا ساڈی منے گی۔ افضل سحر صاحب، الیاس گھمن صاحب، نصر اقبال بٹ صاحب اور ہور جنے وی پنجابی سیوک نیں، اوہناں دے عشق دے وچ اج نواں اک پنجابی بول پنجابی، لکھ پنجابی، گیت پنجابی گائیے۔ مادری ایہہ زبان جے ساڈی، صدقے واری جائیے۔ پنجابی ساڈی ماتری بھاشا ہے، ماں بولی ہے۔ اسیں بھاویں اودھر چڑھدے پنجاب چ ہوئیے، بھاویں لہندے پنجاب چ ہوئیے، اسیں پنجابی بول کے اپنا فخر محسوس کردے ہاں۔ آ بہہ جا کول پنجابی دے، آ بہہ جا کول پنجابی دے، سن مٹھڑے بول پنجابی دے۔ آ بہہ جا کول پنجابی دے، سن مٹھڑے بول پنجابی دے۔ اور تیری اکھ وچ چانن ہووے گا، تیری اکھ وچ چانن ہووے گا، ذرا ورقے پھول پنجابی دے۔ مٹھی اے شہد توں ماں بولی، مٹھی اے شہد توں ماں بولی، وچ زہر نہ گھول پنجابی دے۔ آ بہہ جا کول پنجابی دے، سن مٹھڑے بول پنجابی دے۔ مقررین نے مطالبہ کیتا کہ پنجابی صحافت تے ثقافت نوں ترجیحی بنیاداں اتے توجہ دتی جاوے تاں جے اس دھرتی دی زبان تے تاریخی ورثہ محفوظ رہن دے نال نال ہور اگے ودھے۔ ایہہ دکھ دی گل ہے کہ پنجاب دے وارث، پنجاب دے جمن والے، جتھے ساڈا جنم ہویا، اوتھے پنجابی نوں اوہدا بندا مقام نہیں مل رہیا۔ تے ضروری ہے کہ آؤ رل کے ہلا بولیے، تاں جے اسیں اپنی آن والی نسل نوں کجھ دے کے جائیے۔ اوہ وسیب بہت ضروری ہے۔ ساڈی بولی بہت ضروری اے۔ ساڈے پنجابی کول کم از کم اک درجن شاعر، بابا فرید، خواجہ فرید، بلھے شاہ، وارث شاہ، میاں محمد بخش، شاہ حسین، لمی لائن اے۔ شاید صرف انگریزی دے شاید ایہدی مثال ملدی ہووے، اینے وڈے شاعر۔ ساڈے کول اک اک دیو پیکر، اک اک مصرعے دے وچ جناب تہاڈی زندگی دا حال بیان کر دیندا اے۔ اوہ زبان جیہڑی اے اسی سٹ دتی اے پراں، اوس زبان نوں چھڈ رہے آں۔ حیران کن گل اے، جنا ساڈا ورثہ امیر اے، اسی اونے ای اوہدے توں لاپرواہ آں۔ امیر بندہ تے کدی اپنی دولت دی اک اک چوانی جیہڑی اے اوہ سانبھ کے رکھدا اے، جان نہیں دیندا۔ اسی پوری زبان گوا دتی۔ زبان ای نہیں، کلچر، تہذیب، ثقافت، اللہ جانے کی کی گواچ گیا، ورثہ گواچ گیا، ساڈی تہذیب گواچ گئی اے، ڈھولے، ماہیے، ٹپے، موسیقی گواچ گئی اے۔ اپنی ماں پنجابی نوں نہ بھلنا۔ جے پنجابی بھل جاؤ گے تے فیر اپنی ذات نوں بھل جاؤ گے، اپنی پچھان نوں بھل جاؤ گے۔ اپنی پچھان قائم رکھن لئی اپنی ماں بولی بولو، اک دوجے دے نال، اپنے استاداں نال، جتھے وی جاؤ پنجابی بولو۔ سانوں بڑا ہی مان اے، ساڈے بچے اس تحریک وچ شامل ہوئے پئے نیں۔ ساڈیاں بچیاں، ساڈیاں بیبیاں، ساڈے وڈے، ساڈے بزرگ پنجابی زبان دی منظوری لئی، ایہدی لگوتی لئی، ایہدے نفاذ لئی میدان وچ آ چکے نیں۔ اج 21 فروری جیہڑا کہ عالمی سطح تے منایا جا رہیا زباناں دا عالمی دن، اس دن دی افادیت دے حوالے نال اج پنجابی پوری قوم ایتھے اکٹھی ہے اور ایہناں دی اکو منگ ہے کہ پنجابی زبان نوں ذریعہ تعلیم بنایا جائے، ایہناں نوں سکولاں تے کالجاں دی زبان بنایا جائے، کیونکہ اگر نویں نسل پنجابی توں جانو نہیں ہوئے گی، پنجابی توں آشنا نہیں ہوئے گی، پنجابی پڑھی نہیں جائے گی سکولاں وچ، تے نویں نسل بلھے نوں نہیں پڑھ سکے گی، وارث شاہ نوں نہیں پڑھ سکے گی، سلطان باہو نوں نہیں پڑھ سکے گی۔ لہٰذا میں سمجھدا کہ سانوں ایہہ جیہڑی تحریک ہے، ایہہ جیہڑی کاز اسے ساڈے اکابرین کم کر رہے نیں، اس تحریک نوں اسی تھلیوں شروع کر کے تے ہر بندے تک ایہہ پیغام پہنچان وچ کامیاب ہو جائیے کہ پنجابی زبان ہی ساڈی عزت ہے اور پنجابی زبان نال ہی ساڈا وقار ہے۔ ماں بولی دیہاڑ دے موقع تے پنجابی تحریک نے ایہہ عزم وی کیتا کہ اپنی پنجابی دے تحفظ تے ترویج لئی کسے وی اقدام توں گریز نہیں کیتا جاوے گا۔